نات رسول پڑھنی ہے تے بے پردہ کے نات رسول پڑھ دیا نے ٹیٹ لباس پاک نات رسول پڑھ دیا نے کلی میرے سامنے کھلو پائے نے میدانے جناب ملاد مصطفیٰ دے وچ عورتاں تے مرد کھٹے جناب جھمرا پاندے نظر آندے نے ڈانس کرتے نظر آندے نے او ملاد مصطفیٰ دے نام دلا دے رکھ لو تاں دس مخالفت کرنے آئے عورتاں دا سٹیج بھریا پہ میک اپ کر کے بیٹھے ہوئے تے سامنے سارے مرد حضرات بیٹھے ہوئے نے کوئی پردہ ہے نہیں ہے تے نات رسول مقبول چل دی پئی ہے نات رسول چل دی پئی ہے نبی دی شان تے شعر چل دے پئے نے او یارو جدی نات پڑھ رہے ہو چلو اندی دا مان لو جندے تے شان تے شعر پڑھ دے پئے نے اندی دا مان لو نا اسی مننی نہیں ہے لیکن وڈے محب رسول ہے او ایک نام من گئے پتہ نہیں کتھوں دے ہو بدار بنے پھرنے ایک بھی گل دی داد نہ کر گئے پتہ نہیں کتھوں دے دیوانے رسول بڑے پھرنے او میں نہ دی داستان پڑھی ہے جدو نبی دی گل آ جاوے جدو نبی روک ٹوک دے عبداللہ بن مسعود جتیاں دے وچ بے جاندا ہے تے نبیاں دے او یارا جتیاں وچ کیوں بے گیا ہے اگا جا جتے مرد بیٹھے نے او تے عورتاں بیٹھیاں نے جتے جوان مرد بیٹھے نے او تے جوان عورتاں بیٹھیاں نے او مرد آوے تے چاٹ کھٹ وگاوے تے لے مرد چلا جاندا ہے عورت آوے تے سینے لا کے لوریاں تے تھبکیاں دیندا ہے اینو ولی کیویں من لواں اینو مرشد کیویں من لواں ولیاں دا بانی محمد رسول اللہ پیراں دا بانی محمد رسول اللہ مرشداں دا بانی محمد رسول اللہ پیر کامل محمد رسول اللہ اوے اگر حیا بڑا نہیں مرنا اسے کدی بھی انہوں پیر نہیں ملنا گے جن رب دی نام منی انہوں پیر نہیں بڑھانا گے انہوں ولی نہیں ملنا گے تے جن رب دے رسول دے نام ملنے انہوں کدی اللہ دا ولی بڑھانا گے حضرت مولانا قاری حفیظ الرحمن بلوچ صاحب حفظہ اللہ تعالی اسانو اپنے مخصوص انداز اندر خطاب فرمان قاری حفیظ الرحمن بلوچ صاحب لقد كان لكم في رسول الله أسوة حسنة اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد بنا مرشد لبڑا کوئی نہیں چن میں مرشد پھڑے بنا مرشد لبڑا کوئی نہیں چن میں مرشد پھڑے بجھ گئے سارے دیوے بطیام کے عرب دا چند جدو چڑھے
ٹوٹے کنگرے تے آتش کدے بجھ گئے ٹوٹے کنگرے تے آتش کدے بجھ گئے میرا پیر مکے جگ وڑیا جو پیر عزیزی نبیاں دا سب پلائیو صدا پڑے میرا پیر ادو تک بولدا نہیں میرا پیر ادو تک بولدا نہیں جے تئی رب وہی نہ گھلے اندی گل خدا دی گل بندی گل گھٹ کے پلے تے سارے نبیاں تے رسولاں وچ سارے نبیاں تے رسولاں وچ اوئے دی ہو گئی بلے بلے عزیزی رب تو گھٹ تے ود جگ تو باقی دنیا تھلے تھلے اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس رب نے سانو سارے مسلمان بنایا اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس رب نے امام اعظم قائد اعظم خطیب اعظم مرشد اعظم محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا امتی بنایا پیارے بھائیوں میں مشکور ہاں شکر گزار ہاں ممنون ہاں دعا گو ہاں انہا دوست احباب دا جنہاں نے آج دے پروگرام اور کانفرنس دا انعقاد و اہتمام فرمایا معاملین منتظمین محنت کرن آڑے کوشش کرن آڑے کاوش کرن آڑے توجہ کرن آڑے کھانا پکاون آڑے ساؤنڈ آڑے بھائی ویڈیو آڑے بھائی اور خصوصاً محترم جناب عارف ساجد صاحب دیگر احباب جنہاں نے محنت کوشش تعاون کی تاخ اللہ ثابت اپنی رحمتاں اور برکتاں دے نزول فرمائے معززین علاقہ معززین گاؤں جتنے بھی احباب اور جتنے بھی میرے بزرگ اور علماء کرام معززین تشریف لے کے آئے اللہ ثابتہ آنا اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے تسی بھی ماشاءاللہ بڑے عظیم لوگ ہو اور بڑے نصیبہ آڑے ہو اور بڑے کرمہ آڑے ہو ہی کہ کون کندھے مگے رمدہ ہے تو انو رب دا پیار لے کے آیا یا سونے مصطفیٰ دی محبت لے کے آئی ہے میں مسافر بندان تھوڑے واسطے استینو دعا ماں کرساں اس تو بڑیاں میرے کھوڑ دعا ماں کوئی نہیں اللہ مرنا صاحب نے ہے جدو اسی مریے سانو عذاب قبر تو محفوظ فرما اللہ کل قیامت تڑے دن کوئی سایہ نہیں ہوئے گا سانو سب نو عرش عظیم دا سایہ نصیب فرما گرمی دی شدت دے ناڑ بڑی پیاس لگی ہوئے گی میرے محبوب جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا کوڑ حوض ہوئے گا جڑا ایک گھٹ پانی دا پی لے گا 50,000 سال تک پیاس نہیں لگے گی نصیبان تے مقدرانے کرمانے لوگ ہونگے جنہاں نو سونے چاندی دے برتنش پانی پلایا جائے گا اللہ میں دعا کرواں تے بڑی وڈی کرواں سنیند ویڑے دا سر کوئی نہیں ہوندہ آمین آکھ لوے آئے اللہ سانو سونے چاندی دے برتنش پانی نہیں چاہی دا محبوب دے خشبو آڑے بک جو پانی نصیب فرما دے پیارے بھائیو دوسری مرتبہ میں تو آڑی اس مسجد دے اندر پچھلے سال جڑی سالانہ کانفرنس ہوئی ہوندے تے بھی تسی یاد فرمایا
اور اس شال میں ماشاءاللہ عارف ساجد صاحب اور احباب دی محبت ہے دین دی وجہ نال تسی پیار کردے ہو اللہ تواڈے پیار نو قبول و منظور فرمائے دنیا تے بڑیاں بڑیاں عظیم ہستیاں آئیاں اور بڑے بڑے بہترین اور بڑے بڑے حالہ لوگ آئے ایک بندے نے کتاب لکھی ہے اس کتاب دا عنوان ہے 100 عظیم انسان وہ انگریز بندے انہیں کتاب دے اندر 100 عظیم یعنی 100 وڈے تے عظمت والے ہر لحاظ نال عظمت والے لوگاں دی فہرست بنائی تے گل سن کے تواڈے سینے چ ٹھڈ پے جاسی کہ او عظیم لوگاں دے اندر سب تو پہلا نام میرے سونے نبی محمد کریم دا لے کے آیا جادو وہ جیڑا سر چڑھ کے بولے سونے نبی محمد کریم نو آپ دے بھی منن واسطے تیار ہو گئے نے تے بگانے میں سونے دے گیت گاندے وہ عظیم ہستی ہے کہ جن دی ساری زندگی نو رب نے ساڑھے واسطے بہترین نمونہ اور بہترین ہائیڈیل اور بہترین ماڈل بنا دیتا ہے رب رحمان دو ہی ہستیاں گزریاں پوری جدو تو آدم علیہ السلام تو لے کے تے قیامت تک لوگ آنگے صرف دو ہستیاں جنہ دی سیرت دا جدو نمبر آیا ہے تو رب فرمایا ہے وہ تواڈے واسطے بہترین نمونہ نے ایک ہستی دا نام ہے ابراہیم خلیل اللہ دوسری ہستی دا نام ہے محمد الرسول اللہ لیکن مسلمان ہوں بس تسی میرے لئے توجہ رکھنی ہے احباب ایک کوئی سارے گزر کے آنا ہے ایتھے ماشاءاللہ تواڈے سامنے بانا ہے آج میں تواڈے واسطے پھاب پھوب کے آیا نات ہو کے ٹوپی شوپی تواڈے واسطے کر کے آیا ایدو تسی بس مینوں ویکھ بڑے بڑے لوگاں نے میرے نبی دی عظمت کتاباں لکھیاں تے جیڑا بھی رائٹر کتاب لکھ دائے او سونے دی زندگی تے کوئی انوکھے طریقے ناڑی گل لکھ دائے پتہ لگیا کہ قیامت تک لوگ سیرت نگاری کر دے رانگے میرے نبی دی سیرت بھی اللہ ملدی رہے گی اور صورت بھی اللہ ملدی رہے گی آج میں تواڈے سامنے سونے نبی محمد کریم دے سیرت دے چاند عظیم سنہری پہلو تواڈے سامنے رکھنا چاہنا دعا کرو کہ اللہ میں حق حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اور اللہ سن کے سنا کے سانو سب نو عمل کرن دی توفیق عطا فرمائے تسی محبت نال نما جیا مسکرا کے سبحان اللہ پڑھو میں سونے رب دا سونا قرآن پڑھ لقد كان لكم في رسول الله أسوة حسنة میرا سونا رب رحمان قرآن مجید بیان فرما رہے ہیں البتہ تحقیق میرے سونے نبی محمد کریم دی ذات ساڑھے واسطے بہترین نمونہ ہے بہترین آئیڈیل سونے نبی محمد کریم دی ذات ہے بہترین نمونہ میرے سونے نبی محمد کریم دی ذات ہے یارو اس سکول دی تیسری جماعت تو لے گئے تے سوڑویں جماعت ایم فیل پیا چڑی تک قرآن پاک دی ہے دساڑے اکھیاں دے سامنے وہ گزر دی ہے بچے نو میں ایسے ایتے کریمہ دا ترجمہ ہوندہ ہے کیونکہ سکول دی دیوارات میں ایت لکھی تے دا ترجمہ لکھیاں نظر ہوندہ ہے جیڑی شے زیادہ اویلے
لیبل ہو جاوے جڑی چیز زیادہ اکھیں دے سامنے روے دی ویلیو زیادہ نہیں راندی شاید زین سوال آندا ہوئے گا اے عام جی عید ہے نانا اے عام جی عید نہیں ہے بلکہ بڑی خاص عید ہے میرا سونا رب رحمان میرے نبی دی ساری زندگی نو ایسے تے کریمہ دی اندر بہترین طریقے دے نال پرو دیتا ہے سونے نبی محمد کریم دی ساری زندگی سونے نبی محمد کریم دی ساری عمر سونے نبی محمد کریم دی ساری لائف ساڑھے واسطے بہترین نمونہ دے بہترین آئیڈیا لے نبی بچپن جوے تاوی سیرت ساڑھے واسطے آئیڈیا لے نبی لڑگا پن جوے تاوی سیرت ساڑھے واسطے آئیڈیا لے سونا جوانی دی دہلیز تے قدم رکھدا پیاوے تاوی نبی دی سیرت ساڑھے واسطے بہترین نمونہ جو سونا جوانی دی پروان تے سیڑھی تے قدم رکھ لے تاوی انہ دی زندگی ساڑھے واسطے بہترین نمونہ جو نبوت تو پہلے زندگی ہوئے تاوی ساڑھے واسطے بہترین نمونہ جو نبوت تو بعد زندگی ہوئے تاوی ساڑھے واسطے بہترین نمونہ جو میرا سونا نبی مکہ جو زندگی گزارے تاوی ساڑھے واسطے بہترین نمونہ جو سونا نبی مدینہ جو زندگی گزارے تاوی ساڑھے واسطے بہترین نمونہ جو سونا نبی نماز چوے تاوی ساڑھے واسطے بہترین نمونہ جو حالت امن چوے تاوی ساڑھے واسطے بہترین نمونہ جو حالت خوف چوے تاوی ساڑھے واسطے بہترین نمونہ جو حالت احتیاط اندر ہوے تاوی بہترین نمونہ جو نماز دی حالت چوے تاوی ساڑھے واسطے بہترین نمونہ جو غزوہ بدر چوے تاوی ساڑھے واسطے بہترین نمونہ جو غزوہ احد چوے تاوی ساڑھے واسطے بہترین نمونہ میرے سونے نبی محمد کریم دا زندگی دا ایک لمحہ اٹھا لا زندگی دا ایک ایام تے یوم تے اٹھا لا ہر دن ساڑھے واسطے بہترین نمونہ تا درب آندہ سونے آمینو تیری عمر دی قسم ہے اللہ نے نبوت تو بعد دی قسم چاہی لامروں کا سونے آمینو تیری زندگی دی قسم ہے زندگی دے میں جدن آگئے زندگی دے میں رات آگئیا زندگی دے میں لیل آگئے زندگی میں نہار آگئے زندگی میں سردی آگئی ہے زندگی میں گرمی آگئی ہے زندگی میں ظاہر آگئی ہے زندگی میں باطن آگئی ہے زندگی میں جلوت آگئی ہے زندگی میں خلمت آگئی ہے زندگی میں اٹھنا آگئی ہے زندگی میں بیٹھنا آگئی ہے زندگی میں بیدار ہونا آگئی ہے زندگی میں سونا آگئی ہے زندگی دے میں تمام زندگی دے رات آگئے میرے سونے نبی محمد تمام زندگی دے پہلو آگئے دے اللہ دے لامروں کا سونے آمینو تیری زندگی دے قسم ہے آمینو ساری زندگی دے قسم ہے کدی رب نے موقع دیتا لامروں کا نبی دے زندگی دے قسم رب چاہیے دے ساری تقریر کرانگے یارو آج میں سنیا وحابیاں دے بندیاں نڑ گل نہیں کرنے آج مسلمانہ نڑ مخاطبہ آج مسلمانہ نڑ گل کرنی ہے آج ہمیں انہاں نڑ گل کرنی ہے جیڑی آدھنے اسی محب رسول آئے آج انہاں نڑ گل کرنی ہے جیڑی آدھنے اسی دیوانی رسول آئے آج ہمیں انہاں نڑ گل کرنی ہے جیڑی آدھنے اسی عاشق رسول آئے یارو اسی گلنا دا کر لینے آئے لیکن اوے نبی نڑ پیار تے محبت کر دے نہیں آئے کیونکہ نبی دی سیرت نو میں اپنے آپ نو عظمان دیتے اپنا دے نہیں آئے سونے نبی محمد کریم دی زندگی نو آج جناب سونے دی زندگی دا ایک پہلو تیرے سامنے بیان کرا سیرت ایک پہلو عظیم موتی تے عظیم چراغ تیری خدمت جو پیش کرا میرے سونے نبی محمد کریم بڑے سخاوت کرنالیاں میرے نبی بڑے سخیان یودو سخا کرنالے میرے سونے نبی محمد کریمان سیاپائی کرامہ دینے میرے سونے نبی محمد کریم دی زندگی دے میں جدن میں کسن سوال کر لیا کدی لا دا مطلب نہیں کدی بھی میرے نبی نے آنکھیاں نہیں ہے کہ میں اسی آنکھ دینے آئے اسی گھٹی وجہ بیٹھے ہوئی ہے اپنے دفتر جا بیٹھے ہوئی ہے اپنے کاروبار علی جا بیٹھے ہوئی ہے کوئی فقیری راوے دے آدھے معاف کری اللہ تیرا بھلا کرے لیکن آج تک میرے نبی نے انکار
نہیں کیتا بلکہ اپنے بیوی حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا نو دینے اے کرمانیے جدو کوئی اللہ دے نام تے سوال کرنے میں کھوا کھجور دا ایک دانا بھی ہوئے او بھی دے دیتا کر اللہ دیا قدرہ گھنیاں نے اللہ دا نام وڈائے اللہ دا نام لے رہے اللہ دے نام دیا لجر کھنیاں نے آمن جناب ایک سونی نبی محمد کریم دے تینوں محفل چلے کے جاما سونی نبی محمد کریم اپنے یارہ دی مجلس تشریف فرمانے ایویں میں گل کرنا ستاریاں دے وچ چن تشریف فرمائے ستاریاں دے جھرمٹ جو چودھویں رات دا چن چڑے ہوئے میرا سونا نبی محمد تشریف فرمائے تے سونے نے ایک چادر کھیتی ہوئی ہے تے چادر میرے نبی نو بڑی پھب رہی ہے بڑی سج رہی ہے چادر میرے نبی نو بڑی سونی لگ رہی ہے ایک صحابی رسول آئے نے نبی دے کے یار آئے نے نبی دے کے جان سار آئے آدھا سونے نبی جی سمجھ آ رہی ہے سپیکر تو کسی سے سمجھ آ رہی ہے جنہاں نو سمجھ آ رہی دو میں اچھا کے پڑھو سبحان اللہ صحابی آن کے آیا آدھا سونے نبی جی فرمایا جی یارا کے گل کرنی ہے آدھا سونیو تانو چادر بڑی سجدی پئی ہے تانو چادر بڑی پھبدی پئی ہے تانو چادر بڑی سونی لگ رہی ہے تے فرمایا چا مہربانی تیرا شکریہ جزاک اللہ تے آدھا سونیو میرا دل کرندا توجہ ادھر رکھیا ہے میری آنکھ میں چک پا کے گل سنی آئے تاکہ مینوں گل کرن دا پتہ لگے تے تینوں گل سنن دی سمجھ آوے گل بڑی قیمتی ہے آدھا سونے نبی جی میرا دل کردا ہے اے چادر تسی مینوں دے دیو اے چادر تسی مینوں دے دیو اے شال تسی مینوں دے دیو اے کملی تسی مینوں دے دیو تے سونے نے کوئی گل بات نہیں کیتی اے نہیں آکھیا تو ہر ویلے منگ پائی ہوئی ہے میں کوئی پہنی ہوئی چادر تے مینوں سونی نہیں لگدی پئی ہے ہر ٹائم منگن والا ذہن بنایا ہوا ہے سونے نے کوئی گل نہیں کیتی ہے حالانکہ صحابہ کرام بیان کرتے ہیں جڑی ایسے کسے بندے نے مصطفیٰ نو چادر گفٹ کیتی آئی تے چادر دی میرے نبی نو ضرورت بھی آئی فیشن طور تے چادر نہیں کیتی آئی بلکہ میرے نبی نو چادر دی ضرورت بھی آئی اور میرے نبی نے چادر کیتی آئی ہے یار نے سوال کر لیا ہے تے نبی نے چادر لائی ہے کھڑیاں تے کروا دیتی ہے جدو نبی دے دویا یارہ ویکھیا انہاں نو تھوڑی جی گل غلط لگی ہے صحابہ کرام نے غصہ کیتا ہن نبی موجود نے کوئی صحابی گل بات نہیں کردا پیا لیکن دل وچ اے گل لے کے بیٹھے نے اے کون ہوندا ساڈے مصطفیٰ کول چادر لوانا والا ساڈے نبی نو تے اس چیز دی تے چادر دی ضرورت آئی جدو میرے سونے نبی چلے گئے نے میں بل چھوڑ کے میرے نبی چلے گئے نے پیار دے نال چادر دے کے چلے گئے نے تے صحابہ کرام دے نال غصے ہوئے نے او پھر آما تینوں کیڑی ضرورت آئی کہ سونے دی چادر لے گئے تو اپنے اوتے کر لئیے نبی نو سونی لگ رہی آئی آدھا دراصل گل مینوں چادراں دی کمی نہیں ہے مینوں لباس دی کمی نہیں ہے مینوں چادراں دی کمی نہیں ہے ذہن اپنا اپنا ہوندا ہے نہیں تا اپنی اپنی ہوندیاں اللہ نیتاں تے بدلا دیندا ہے آدھے میں پاچ نہیں ماری بلکہ میرے دل دی تمنا ہے چادر نبی دے بدن نال لگ گئی ہے چادر ساڈے مصطفیٰ نال لگ گئی ہے چادر دی نسبت ساڈے نبی نال ہو گئی ہے چادر نبی نے زیبتاً فرما لئی ہے چادر نبی دے جسم اطہر نال لگ گئی ہے چادر میں تان لئی ہے کل جدو میں فوت
وعد چادر جمینو کفن دے دیویں چادر جمینو کفن دے دیویں تاکہ اللہ میری بخشش فرما دے پتہ لگیا میرے سونے نبی محمد کریم اپنی ضرورت دی شیشانی کوئی منگن واسطے آ جانا تے میرے نبی نے قدین کار کیتا نہیں ہے جدو سونے نبی محمد کریم نے فتح مکہ کیتا دوسرا حوالہ میرے نبی دی سخامت دنوں سناوا سیرت دا انمول پہلو تیری خدمت پیش کردہ جاوا جدو فتح مکہ کر لے آئے تے غزبہ حنین دی تیاری فرما رہے نے تے ایک بندہ جن دا نام صفوان بن امیہ صفوان بن امیہ آگے دنیا جہان دے اندر بلکہ پوری کائنات دے اندر میں نو ثابت زیادہ نام پسند چہرہ نعوذ باللہ محمد صلی اللہ علیہ وسلم دائے دنیا دے سب ہون جڑی انہیں بات کی دیا میرا دل نہیں کردا میں اپنی زبان لے کے آما عادت نات نو ثابت نام پسندیدہ چہرہ میں نو سونی نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم دا سی ہاں تے بندیاں دیا لوڑاں پہ جا دیا نے بندیاں لڑکم پہ جا دیا نے بندیاں دی ضرورتاں پہ جا دیا نے تے ایوئی وقت آیا انو ضرورت ہی کوئی مال دی انو ضرورت ہی کوئی دولت دی بندیاں جڑ گیا ہے تے انہا ضرورت پوری نہیں ہی دی ہے تے ایک جڑے نے آکھیا میرے کڑ دا مال نہیں ہے جے تیری ایک ہستی اللہ رہنمائی کر دے ماں تے میرے نال تو خوش ہو جائے گا تیرا دل ٹھر جائے گا آدھے اس ہستی دا نام گئے آدھے اس ہستی دا نام جناب محمد رسول اللہ آدھے میں دا اندہ تابعدار نہیں میں دا اندہ خدمت گزار نہیں میں دا اندہ سپاس گزار نہیں میں دا اندہ اطاعت گزار نہیں میں اندہ صحابی نہیں بلکہ میں نو اندر پیار نہیں میں دا اندہ چہرے تو نعوذ باللہ نفرت کرنا آدھا جو مرضی کرنا ہے تو کرنا ہے او کچھ بھی نہیں کردا او نفرتہ نہیں کردا ہوتا پیار کردا ہے او نفرتہ نہیں کردا ہوتا محبت کردا ہے او لڑائیاں نہیں کردا ہوتا پیار کردا ہے بھلا جاتا صحیح جڑی چیز دی ضرورت دنوں عطا فرما دے گا اے چلا گیا صفوان میرے سونے نبی محمد کریم گڑ گیا ہے آدھا سونے کوئی شیعہ کرو سونا دا میں بول دا پیا کیونکہ میں جب بھی نبی دا نام لینا تو سونے نبی جی آگے پکارنا میرا دا عزت اللہ جی بھریدہ نہیں ہے میرا دا عزت اللہ من ٹھردا نہیں ہے میرا دا عزت اللہ ذہن مطمئن ہوتا نہیں ہے آدھا سونے کوئی شیعہ منو عطا کرو منو کچھ جناب مال و دولت دی ضرورت ہے تے میرے سونے نبی محمد کریم نے ایک سو چھپایا دے دیتا ایک سو چھپایا یعنی چھپائے تو مراد چار لتانے جانور میرے نبی نے ایک سو دیتا تے بندے نے جدو سخاوت ویکھی ہے تے آدھے حیرانی ہو گیا ہے آدھے ایڈا سخی ہے میں تا ہون توڑی ہے نفرتاں کردہ رہا میں تا ہون توڑی ہے میں دور جاندہ رہا میں تا ہون توڑی ہے میں دور ہوندہ رہا اے تے ایڈی عظیم مستی ہے انہی سخاوت کردہ ہے تے میرا نبی میں آدھے او صفوان اور لوڑے تے جی میں بندے نو لوڑ ہوں دی لکھنا دا نہیں بس آدھے نہیں نبی آدھے میں نو لگ دے تینو اور ضرورت ہے ایک سو چھپایا پھر نبی نے عطا فرما دیتا تے صفوان مڑ حیران ہو گیا تے مڑ میرے نبی سوال کر کے نے آدھے اور لوڑے آدھے نہیں بس اور ضرورت نہیں ہے میرے نبی آدھے نے صفوان میں نو میں لگتا ہے کہ میں تینو اور ضرورت ہے تے مزید سونے نے سو چھپایا اور دے چڑھیا پیار کرتا نہیں ہے محبت کرتا نہیں ہے نبی دا تابعدار نہیں ہے صحابی رسول نہیں ہے اپنا نہیں ہے بگلا ہے جڑا نفرت کرتا ہے جڑا پیار کرتا نہیں ہے آدھے میں نو مصطفیٰ نے اللہ تاکیتا ہے ہون سب تو زیادہ میں نو پیارا تے محبوب جرا مصطفیٰ دا لگڑا لگ پیا ہے مصطفیٰ عظمت مصطفیٰ سیرت بدر منیر
جمال مصطفیٰ علماء اہل حدیث یارے میں نہ کیتا کرو اسی دا بس سبحان اللہ دی ڈیمانڈ کرنے جے کوئی بھرا شان مصطفیٰ تے رب العالمین دی شان تے نعرہ مارے تو من سستی نہ کیتی کرو میرا نعرہ لگے میرا نام آوے تے کوئی نہ بولے دکھ نہیں ہے جدو اللہ تے اللہ دے رسول دا نام آوے تے موڑ توانو تا ایمانی کاٹ لگ جانا چاہیے ایڈا سونے سونے دی سیرت دا پہلو ہے محبت نعرہ تکبیر نعرہ تکبیر عظمت مصطفیٰ شان مصطفیٰ عظمت خاتم الانبیاء ختم نبوت علماء اہل حدیث صورت بے مثال جس دی سیرت لا زوال جس دی دنیا والو آمنا دلالیوں کہندے نے صورت بے مثال جس دی سیرت لا زوال جس دی دنیا والو آمنا دلالیوں کہندے نے دنیا والو آمنا دلالیوں کہندے نے نسبن نور نہ بول گالی نسبن نور نہ بول گالی اپنے بولنا نو تول گالی بشر خدایوں عبداللہ دا بانیوں نو کہندے نے بشر خدایوں عبداللہ دا بانیوں نو کہندے نے اس دی عظمت شان دیا پوچھتا ہے کیا باتا اس دی شان سمجھنا چاہنے پڑھ قرآنی ایتا اس دی شان سمجھنا چاہنے پڑھ قرآنی ایتا صادق تے امین ہوئے صادق تے امین ہوئے دل ندی تسکین ہوئے دشمن مننے سونیا کمال اینو کہندے وہ دشمن مان کہنے تو کنہ کمنے انہی اچھی سبحان اللہ سنا دے دشمن مننے سونیا کمال اینو کہندے نے صورت بے مثال جس دی سیرت لا زوال جس دی دنیا والو آمنا دلالیوں کہندے نے حسن جپا کا پیغمبر جیسا احسن اجمل کوئی نہ حسن جہاں رودا کھڑ دے پہنے حسن جپا کا پیغمبر جیسا احسن اجمل کوئی نہ سیرت دے وچ آقا جیسا کامل اکمل کوئی نہ سیرت دے وچ آقا جیسا کامل اکمل کوئی نہ گزر وسن سب صدیاں سال تیری ہے تمثیل محال گزر وسن سب صدیاں سال تیری ہے تمثیل محال حضرت حسان دا پیار اینو کہندے نے حضرت حسان دا پیار اینو کہندے نے صورت بے مثال جس دی سیرت لا زوال جس دی دنیا والو آمنا دلالیوں کہندے نے والقلم وما يسطرون ما أنت بنعمة ربك بمجنون وإن لك لأجرا غير ممنون وإنك لعلى
سونے نبی محمد دی سیرت ویلا جواب تے صورت بھی بے مثال میرے سونے نبی محمد کریم دی اپنے بھی آوے تے میرا نبی نکار کرے دا نہیں ہے تے بگانے بھی آوے تے میرا سونا نبی محمد موڑدا نہیں ہے او یارو آج نبی دے حبدار آئے لیکن جیبانو تاڑے لائے ہوئے نے آج نبی دے حبدار آئے بینکانو پاکوڑ لائے ہوئے نے آج نبی دے تابعدار آئے بینکن پہ پیسے کھاڑے ہو گئے نے کوئی بھیرا دی خبر نہیں ہے کسی غریب پین دی خبر نہیں ہے غریب رشتہ دار دی خبر نہیں ہے رشتہ دار بیمار ہے دوائی جو کہ پیسے نہیں ہے تو حالت ہمارا بڑھتا ہی نہیں ہے ہاں سکا بنا غریب ہے دوائی واسطے پیسے نہیں ہے تو حالت ہمارا بڑھتا نہیں ہے اپنی خوشیاں تے آپ جنہ مرضی لاوے تے آدم دا کنجوس نہیں کنجوس ہوندے جڑا اپنی ذات نہ لاوے میں اپنی ذات لکھا کروڑا لا دینا او یارو اپنی ذات لانا کمال نہیں ہے کمال ہے جے دنیا دی ذات تے بھی لگ جاویں او آج تا جناب لوگ سخاوت اللہ دور ہو گئے نے مال خرچ کرنا دنیا دور ہو گئے نے رانا پیرا بھی دور رہ گئے ہاں رشتہ دار بھی دور رہ گئے دوست احباب بھی دور رہ گئے آج سکے ماں پیو تے خرچ کرن واسطے کوئی تیار نہیں ہے سکے واقع تے خرچ کرن واسطے تیار نہیں ہے سکے واقع تے خرچ کرن واسطے تیار نہیں ہے لیکن جس نبی دا کلمہ پڑھیا ہے او سونے نے اپنے انو بھی انکار کیتا نہیں ہے تے بیگانے انو بھی انکار کیتا نہیں ہے جڑا جفا کردا ہے انو بھی عطا کردا ہے جڑا نفرت کردا ہے انو بھی عطا کردا ہے جڑا نہیں مندا ہے انو بھی جناب عطا کردا ہے تے مڑ کر کے تے کوئی انسان میرا سونا نبی جتلاندہ نہیں ہے یارو سخاوت کرو زیادہ تو زیادہ اللہ دے راہ تے مال خرچ کرو غریباں تے زیادہ تو زیادہ سخاوت کرو او یارو ایدا تجارت رب دے نال تے رب کدی بندے نو خالی موڑدا نہیں ہے اوے بھلا اے وی تا کاروبار کر کے ویکھو بھلا اے وی تا بزنس کر کے ویکھو بھلا اے وی تا کاروبار کر کے ویکھو اللہ تیرے دے کنے فضل دے تیرے دے کنے کرم عطا کر دے بھلا حال منڈایا کر بھلا انہاں دے حال دا مر بنیا کر جڑے تیرے رشتہ دار غریب بنے آمد سونے نبی محمد کریم دی سیرت دا دوسرا پہلو تیری خدمت وچ پیش کردا جاواں میرے نبی بڑے شرم والے آن میرے نبی بڑے حیا والے آن حیا سکھاون والے بھی آن تے خود بھی حیا دار آن حیا والے آن میرے سونے نبی محمد کریم شرم والے آن میرے سونے نبی محمد کریم انیا شرم والے آن حالانکہ جس دور دے وچ میرے سونے نبی محمد دی پروان چڑھی ہے جس دور وچ نبی نے بچپن گزاریا جس دور وچ نبی نے لڑکپن گزاریا جس دور وچ نبی نے جوانی گزاری ہے جس دور وچ میرے نبی نے نبوت تو پہلے ساری زندگی گزاری ہے میرے سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم نے ہاں میرے سونے نبی محمد کریم نے بڑی اعلیٰ زندگی گزاری ہے بے حیائیوں تو انی عام آئی بے حیائی انی عام آئی ماں نو ماں دی نظر نال نہیں ویندے باپ نو باپ دی نظر نال نہیں ویندے بہن نو بہن دی نظر نال نہیں ویندے بلکہ روم دا بادشاہ جن دا نام یزدکر انہیں سکی دید نال شادی کر کے کچھ دنوں تو بعد دی سکی نو شادی کر کے تے مار چھڑیا دی قتل کر دیتا دی ہاں سکی ماں نال نکاح کر لینے او دو بے حیائی نیام آئی انی بے حیائی آم آئی کہ بیت اللہ دا ننگے طواف مرد عورتہ کر دیا انی بے حیائی آم آئی لیکن بے حیائی جلنی بھی آ جاوے میرے سونے نے اپنی زندگی نو داغ دار کیتا نہیں ہے زندگی تے داغ لگن دیتا نہیں ہے جوانی تے دبا لگن دیتا نہیں ہے جوانی تے داغ لگن دیتا نہیں ہے حالانکہ پوری زندگی چروایا جنال بدوا جنال فیاد
زیادتیاں دے نال گزاری ہے لیکن سونے نے کدی بے حیائی تے بے شرمی سونے نے نبی نے نہیں کی بلکہ میرا نبی حیا والا ہے بلکہ میرا نبی غیرت والا ہے بلکہ میرا نبی شرما والا ہے شرما والا بھی ہے تے شرما دا پیغام ہی دیندا ہے حیا والا بھی ہے تے حیا دا پیغام دیندا ہے صحابہ کرام بیان کرتے نے میرے نبی نے شرم تے حیا والے دوشیزہ کواری لڑکی جمیلہ حیا نہیں ہے جنہ حیا میرے سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم دی ذات ہے اسی انہوں پیر بنایا ہے اسی انہوں مرشد بنایا ہے اسی انہوں پیر بنایا ہے اسی انہوں رہبر بنایا ہے اسی انہوں پیر منے بدر منیر منے اسی انہوں کلمہ پڑھے جیڑا حیاء بڑھے میرے سونے نبی محمد کریم جدو عورتہ دی بیعت لے لیان تے زبانی کلامی پڑھتا لگ جاندہ اے دے عورتہ نے پردے دے اندر تے اے دے جناب میرے سونے نبی محمد تشریف فرمانے تے نال میرے نبی دے زوجہ تے بی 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 مجہود ہوں دی آئی تے زبانی کلامی بیعت ہوں دی آئی میرے سونے نبی محمد کریم دی او نبی عورتہ دی بیعت ہاتھ رکھ کے نہیں لے لے اے میں پردے جب بیعت ہو رہی ہے ایک عورت نے پردے دے تھلو اپنا ہاتھ باہر کڑے آدھر سونے نبی جی میرے ہاتھ تے میں توڑے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کرنا جانیاں تے میرے نبی نے آکا عائشہ ایسے عورت نو آگا اپنا ہاتھ پردے ویج کر لے نبی غیر مرم عورتہ دے ہاتھ رکھدا نہیں ہے نبی غیر مرم عورتہ دے ہاتھ لے ویدہ بھی نہیں ہے او یارو حیاء والے بنو آج سانو آن دیو وہابی کسانو من دے نہیں ہے وہابیاں دا کوئی پیر نہیں ہے وہابیاں دا کوئی مرشد نہیں ہے وہابیاں دا کوئی استاد نہیں ہے او میں آکھیں انہوں ولی کی میں مان لوی ہے انہوں استاد کی میں مان لوی ہے انہوں مرشد کی میں مان لوی ہے جلدے جے تمید موقع گئی ہے جتے مرد بیٹھن او تو عورتہ بیٹھیاں جتے جوان مرد بیٹھن او تو جوان عورتہ بیٹھیاں او مرد آوے تو چاٹ کھٹ وگاوے دلے مرد چلا جاندے عورت آوے تو سینے لاغ لوریاں تو تھبکیاں دیندے اینو ولی کی میں مان لوا اینو مرشد کی میں مان لوا ولیاں دا پانی محمد رسول اللہ پیران دا پانی محمد رسول اللہ مرشدہ دا پانی محمد رسول اللہ پیر کامل محمد رسول اللہ اوہ اگر حیاء بڑا نہیں مرنے اسے کتی بھی انہوں پیر نہیں من لگے جنہیں رب دی نام نہیں انہوں پیر نہیں بڑا مانگے انہوں ولی نہیں من لگے تے جنہیں رب دے رسول دی نام لے انہوں کدی اللہ دا ولی بڑا مانگے انہوں پیر کیویں منی ہے جڑا اکے تھا تے مرد عورتاں بواند انہوں کیویں پیر مان لوی ہے جڑا رشتہ دار خامد بھائی کوئی نال جاگے تو نہ کہ تسی باہر جاؤ میں تنہائی اچھ دام کرنا ہے میں حق اللہ کمرے دام کرنا ہو رہے کہ نہیں ہے میرے نبی نے کدی تنہائی اچھ دام کیتے دیویں مننا گے اسی انہوں ولی مننا گے ان دی اطاعت کرانگے ان دے پیچھے چلانگے جڑا نبی دے پیچھے چلے گا کیونکہ اسی چونی اچھا لے آئے اسی چونی عظیم لے آئے اسی چونی ایسا لے آئے جن دے مگرو لوڑا تھوڑا رہ گئیاں او یارو اسی چونی عظیم لے آئے چونی اچھا لے آئے چونی اللہ لے آئے ان دے ورگا لے آئے ہے کوئی کدھوں کٹ ہندوستان چو پاکستان چو جتھے آندے بے دنیا دے وانے نمبر تو خوبصورت راندے نے اتھو لیا کٹ کے تا بکھا میرے سونے نبی محمد کریم تو بعد کے صورت آڑا بھی آیا نہیں ہے تے سیرت آڑا بھی آیا نہیں ہے مقام آڑا بھی آیا نہیں ہے تے شان آڑا آیا نہیں ہے وہ تو نکھیاں نکھیاں گلڑیاں تے نکھیاں نکھیاں کرامتاں تے نکھے نکھے جھانسیاں تے جادوگریاں جاگے انہاں نو پی
پیر من لینا ہے اوے اسی دل دا کھلا نہیں بنایا اوندی معجزے تے کرامتی ویکھ دل وچ بٹھا لئی ہے سانو نبی دے معجزے دا پتہ ہے سانو نبی دی کرامت دا پتہ ہے سانو نبی دی شان دا پتہ ہے تو پیر من لینا ہے جڑا اکھاں تے ٹر پوے تو پیر من لینا ہے جڑا پانیاں تے چر لوے تو پیر من لینا ہے جڑا کنڈیاں تے چل لوے او میں آگیا سی پیر نو منے تیرا پیر چلے پانیاں تے میرا نبی چلے مکے مدینے دی گڑیاں وچ تیرا پیر چلے اگاں دے میرا نبی چلے پہلے آسمان دے میرا نبی چلے دوسرے آسمان دے میرا نبی چلے تیسرے آسمان دے میرا نبی چلے چوتھے آسمان دے میرا نبی چلے پنجویں آسمان دے میرا نبی چلے چھٹے آسمان دے میرا نبی چلے ستویں آسمان دے سدرۃ المنتہا جتے ہر چیز دی انتہا ہے میرا نبی تو بھی اگے چلے گئے نے صریف الکلام جگہ دا نام ہے اوتے پہنچ گئے نے جتھے ہجے کوئی نہیں گیا ہر شے محبوب دے قدماں دے تھلے آسمان قدماں تھلے زمیناں قدماں تھلے فرشتے قدماں تھلے انبیاء قدماں تھلے صحابہ قدماں تھلے زمیناں قدماں تھلے سونے قدماں تھلے چاندیاں قدماں تھلے چٹاناں قدماں تھلے ندیاں قدماں تھلے درخت قدماں تھلے بیت اللہ قدماں تھلے بیت المعمور قدماں تھلے او بلکہ اوتے پہنچ گئے نے جتھے اجے کوئی نہیں گیا پہلا نمبر خدا دا دعا نمبر مصطفیٰ دا نعرہ تکبیر عظمت مصطفیٰ شان مصطفیٰ مقام مصطفیٰ قاری حفیظ الرحمن بلوچا پہلا نمبر خدا دا ہے تے دعا نمبر اسیاں نے کائنات دی دنیا بھی اسیاں نے رب تو بعد سب تو پہلا نمبر کھندا ہے کونین نبی کے قدموں میں دارین نبی کے قدموں میں سبتین نبی کے قدموں میں سکلین نبی کے قدموں میں شبیر نبی کے قدموں میں ہر پیر نبی کے قدموں میں آنکھوں آتے اکڑے بندے لئیں دا سبحان اللہ وہ پڑھ لیں دے جے تھکے بلوچی پڑھو سبحان اللہ میرا میں بڑے نمبر دیا جایا تھا بلوچی پڑھو سبحان اللہ بندے آکھا تقریران دا مولوی آکھا دیاں نے تو توڑے گلے خراب کیوں نے آکھو نبی دی شان سبحان اللہ پڑھ کے آیا ہے کونین نبی کے قدموں میں دارین نبی کے قدموں میں سبتین نبی کے قدموں میں سکلین نبی کے قدموں میں شبیر نبی کے قدموں میں ہر پیر نبی کے قدموں میں عزت بھی نبی کے قدموں میں عظمت بھی نبی کے قدموں میں شوقت بھی نبی کے قدموں میں صدیق نبی کے قدموں میں فاروق نبی کے قدموں میں دہر میں اسوہ حیات نبی پروان میں پل سرات نبی دہر میں اسوہ حیات نبی پروان میں پل سرات نبی کلیوں کے چٹچ میں نبی نبی پھولوں کی مہک ہے نبی نبی امید نبی تائید نبی حامد حماد حمید نبی مہتاب نبی مہتاب نبی مہتاب نبی مہتاب نبی خورشید نبی مہتاب نبی خورشید نبی تاروں میں نبی پیاروں میں نبی یاروں میں نبی ساروں میں نبی پیاروں میں نبی یاروں میں نبی ساروں میں نبی قرآن تیرے پاروں میں نبی ہے انور بھی نبی قاسم بھی نبی حاشر بھی نبی صادق بھی نبی رحمان کی ہے سوغات نبی رحمان کی ہے سوغات نبی رحمان کی ہے سوغات نبی رحمان کی دعا نہ میرے فیصلہ بات سبحان دے میں کہا میرا نبی رحمان کی ہے سوغات نبی بن بادل کے برسات نبی رحمان کی ہے سوغات نبی بن بادل کے برسات نبی زہرا کا پاپا نبی نبی زہرا کا نبی نبی دل کرتے ہیں تو کر لو زہرا کا پاپا زہرا کا بابا زہرا شرم نہ کرو تو نال کر لو تو لطف آ جائے زہرا کا بابا نبی
نبی نبی حسنین کا نانا نبی نبی ہے ابر کرم نبی نبی ہے ابر کرم نبی نبی صلوات صلاۃ میں نبی نبی ہجرت کی رات میں نبی نبی خلفاء کی جماعت میں نبی نبی ہر سچی بات میں نبی نبی نبیوں کا پیارا نبی نبی میری آنکھ کا تارا نبی نبی نبیوں کا پیارا نبی نبی میری آنکھ کا تارا نبی نبی تو دین سے باہر جو کر لے ہے دین کے اندر نبی نبی نعرہ تکبیر، نعرہ تکبیر، عظمت مصطفیٰ، شان مصطفیٰ، علماء اہل حدیث، علماء اہل حدیث، ماشاءاللہ بلبل مدینہ، بلبل پاکستان، بلبل پنجاب، بلوچستان، سندھ، سرحد، خیبر پختونخوا، بلبل مدینہ، مکہ، میرے پیارے بھائی بلال معاذ صاحب تشریف لے کے آگئے، ماشاءاللہ چٹا سوٹ، چٹی ٹوپی، سونے مٹھے بول، شہر اسلام صاحب بھی تشریف لے کے آگئے، انہاں دے بھرا بھی ماشاءاللہ میرے پیارے بھائی عمیر بھی تشریف لے کے آگئے، واہ واہ ٹبر لے کے نال آئے ہیں، 5 منٹ لا دے بھی ہے کہ بس کر دے بھی ہے، بس کر دے بھی ہے، آج چاہ کے پڑھو سبحان اللہ جے دل لیتا میرے سونے نبی محمد کریم، اچھا میرے سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم آج ساڑھا بٹونے نہ کوڑ ہے کیونکہ پیسے جو نہ کوڑ اگاں پیشانی ہونا سی آج انہاں دے فرما بردار تقریر آمن تو پیڑے اے ساڑھے آن دے بعد جسی انہاں دے فرما بردار میرے سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم ہوتے پہنچ گئے جتے آجے کچی جماعت جو پڑھ دینا جتے آجے کوئی نہیں گیا سے انہوں پیر بنے جندے ورگا آیا ہے تنا کوئی آئے گا تنا آئے گا تنا آیا ہے میرا سونا نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم حیاء بڑے آن تشرم بڑے آن سونی دی سیرہ تینوں ہے کہ تیسرا پہلو سونا سوڑے نبی محمد کریم دی تیسرا پہلو سونا دو بیڑے میرے نبی حیاء دا درستے منانے آن شرم دا درستے منانے آن خیرتا درستے منانے آن آج نبی نو مننے آئے نبی دے حبدار آئے نبی دے جانی سار آئے آنے عشق رسول محب رسول دیوانی رسول متوانے رسول سونے نبی محمد کریم نے آئے لیکن نبی دی تابعداری کردے نہیں آئے نبی دی سیرت نو اپنا دے نہیں آئے اوہ حانا کے اصول نہیں بڑے ہوئے بندہ جدے نال پیار کردے ان دی بندی سیرت نو اپنا دے ان دی صورت نو اپنا دے مثال دے دور دے جڑے علامہ حبیب الرحمن جزدانی شہید رحمہ اللہ تعالیٰ نال پیار کردے نے انہاں دی تقریرہ نال پیار کردے نے انہاں دی تبلیغ نال پیار کردے نے انہاں دی زندگی نال پیار کردے نے تے جناب انہاں دی نقل تے انہاں دی آواز اتار دے نے تے انہاں جیسی جناح کیپ رکھ دے نے انہاں جیسی اینک رکھ دے نے انہاں جیسے ہاتھ دے اشارے کر دے نے میں آنا کیوں کر دے آدھے یزدانی صاحب نال سنو پیار ہے او جیسے خطیب نال پیار کر دے اندے جیسے صورت بڑھا دے اندے جیسے اشارے بڑھا دے عدامت وفا اندے جیسے بڑھا دے تے پتہ لگیا سن سوڑے نال دل بن کے محبت نہیں ہے اگر دی تے نبی دی سیرت میں نمونہ بڑھانا سی نبی دی سیرت میں اپنا مانا سی میرے نبی حیاء والے آج اسی پہ حیاء ہو گیا ہے میرے نبی شرما والے آج اسی پہ شرم ہو گیا ہے میرے نبی غیرتا والے آج ساڑیاں غیرتا مک گئیاں نے میرا محمد کہیں اور ہے لیکن آج اس امت غیرت مک گئی ہے آج امت غیرت شرم مک گئی ہے اور یارو ریسرچ چاہیے پاکستان دے اندر جہاں فیش فلمہ ویکھن دے پوری دنیا جو جڑا پہلے نمبر دے ملک آیا ہے او پاکستان آیا ہے جڑا فیش موویاں ویکھن دے پہلے نمبر دے آیا ہے توڑا نبی دا ہوئے جڑا حیاء وچ پہلے نمبر دے تے آپا پہ حیائی وچ پہلے نمبر دے او شرما وچ پہلے نمبر دے تے اسی سے شرمی وچ پہلے نمبر دے آج تک گل اگا ود گئی ہے کنو گل
کریے کہرا رونا رویے کندی حال دی گل کریے اج عورتاں نے نبی دی شان دیاں نعتاں پڑھنیاں نے نبی دی شان دے شعر پڑھنے نے مدینے دی شان دے شعر پڑھنے نے مکہ دی شان دے شعر پڑھنے نے نعت رسول پڑھنی ہے تے بے پردہ کے نعت رسول پڑھ دیاں نے ٹیٹ لباس پا کے نعت رسول پڑھ دیاں نے کلنی میرے سامنے کھلو پائے نے مدانے جناب ملاد مصطفیٰ دے وچ عورتاں تے مرد کھٹے جناب جھمرا پاندے نظر آندے نے ڈانس کرتے نظر آندے نے او ملاد مصطفیٰ دے نام دل وچ رکھ لو تاں تے مخالفت کرنے اے گلاں ٹھیک نہیں نے کیونکہ اے گلاں میرے سونے نبی محمد کریم جنے ہاں ہاں حیا والے میرے نبی نے غیرت والے میرے نبی نے شرم والے میرے نبی نے عورتاں دا سٹیج بھریا پیا میک اپ کر کے بیٹھے ہوئے تے سامنے سارے مرد حضرات بیٹھے ہوئے نے کوئی پردہ ہے نہیں ہے تے نعت رسول مقبول چلدی پئی ہے نعت رسول چلدی پئی ہے نبی دی شان تے شعر چلدے پئے نے او یارو جدی نعت پڑھ رہے ہو چلو اندی دا مان لو جندے تے شان تے شعر پڑھ دے پئے نے اندی دا مان لو نا نا اسی مننی نہیں ہے لیکن وڈے محب رسول ہے اوے ایک نام من گئے پتہ نہیں کتھوں تے ہو بدار بنے پھرنے ایک بھی گل دی داد نہ کر گئے پتہ نہیں کتھوں تے دیوانے رسول بنے پھرنے اوے میں نہ انہاں دی داستان پڑھی ہے جدوں نبی دی گل آ جاوے جدوں نبی روک ٹوک دے عبداللہ بن مسعود جتھیاں دے وچ بہ جاندا ہے تے نبیاں دے او یارا جتھیاں وچ کیوں بہ گیا ہے اگا جا تے اگا آ رہا ہے تے رڑ رڑ کے اگا آ رہا ہے آنکھیں کھڑو کے اگا کیوں نہیں آ رہا ہے آنا سونیو تسی آنکھیں بہ جا میں بہ گیا تسی آنکھیں اگا جا تسی کھڑو مندا تا نہیں آکھیا میں کھڑوتا تا نہیں آکھ نا فرمانی نہ ہو جاوے اوے اسی چونکے چنانچہ اگر چا مگر چا کڈ لینے آئے لیکن سیاپا دی زندگی وچ گل نہیں ہے سمے لا واتانا جتھے گل ہو گئی اوتھے بریک لگ گئی ایتھے روک جانا ہے ایتھے روک گئے نے ایتھے چل پاونا ہے ایتھے چل پئے نے اوے تا رب نے شان دا فرمائی ہے ٹر دے یار زمین تے نے تے جتیاں دے کھڑکار اللہ جنت جو سنا دیندا ہے ایڈی شان تے مقام کیوں لبے دنیا تے راضی ہومن دے ٹکٹ کیوں ملے مننی ہے نا مفلحون کیوں آکھیا حزب اللہ کیوں آکھیا رب آپ دے سیابہ میری جماعت نے دے سارے کامیاب ہو گئے ہن پنج بھی ساڑے پنجاں دے تینو یار بھی مننے پوس پڑھ لو سبحان اللہ یا غصہ نہیں کیتا نے تے ہاتھ چاہ کے پڑھ لو سبحان اللہ ہن پنج بھی ساڑے پنجاں دے تینو یار بھی مننے پوس صدیق دے گزرے گار والے اٹھ پار بھی مننے پوس فاروق عمر دے عدلا دے ادوار بھی مننے پاس عثمان لٹائے کہ مدنی دے کربار بھی مننے پاس عثمان لٹائے کہ مدنی دے کربار بھی مننے پاس اوے علی حیدر دے کیتے فیصلے دے معیار بھی مننے پاس علی حیدر دے کیتے فیصلے دے معیار بھی مننے پاس بلال سنائے اسمانات کھسکار بھی مننے پاس کہ معاویہ دین محمد دے پرچار بھی مننے پاس حسن حسین تے جنت دے سردار بھی مننے پاس زہرا دی زندگی پردے وچ زہرا دی زندگی پردے وچ زہرا دی زندگی پردے وچ افکار بھی مننے پاس اوے امی عائشہ نال محمد دیکھ کے پیار بھی مننے پاس نبی حیاں سکھاون والا تے آپا بے حیاں کرنیاں
جدو غیرتاں سکھائیاں نا حیا مصطفیٰ نے تو مڑے ایڈے غیرتاں آنے ہوئے کہ ادی دی بہن صحابہ اکرام لے کے آئے فرمایا صحابہ نوجوان شہزادے دی بہن شہزادی ہے تے میری تربیت نو کدیں خراب تا نہیں کر بیٹھے ہو فرمایا سونیو تواڈی ایڈی مضبوط تربیت ہے کہ اسی اکھ چاہ کے بھی اس لڑکی لوے پہ آ جائے سونے نے چادر کروائی فرمایا واپس دے آؤ دیاں بہناں سانجیاں ہوندیاں تے ادیاں دا بہن رک جا بہن روک گئی تے ادیاں دے اتنی دیر تک اگانا جب تک اپنی زندگی دی قسم نہ دے لویں تیرے دائیں بائیں سجے کھبے اگے پیچھے کڑیاں نوجوان نے آدھی بھرا کڑی گل پوچھنے ہی پوچھ آدھے کڑیاں نوجوان نے عزت بچ گئی ہے یا لیلام ہو گئی ہے تے بہن آدھی بھراوا خبردار اگانا بولی اوہ اللہ حیا بھرا میرے اکھیاں وچ ویکھیاں نہیں ہے جنہ حیا نبی دے یاراں وچ ویکھیاں ہے پیکر حیا نے ایسا حیا سکھایا کہ یارہ بھی بے حیاں کیتیاں تے آج آپاں بھی بے حیاں کرنیاں نہیں اللہ سن اپنا باطن ظاہر تنہائی پاک کروں دی توفیق عطا فرمائے سیرت دے دو پہلو توڑی خدمت دے اندر پیش فرمائے دوسرے انشاءاللہ پھر کہ رب نے موقع دیتا تے بات ہوئے گی اللہ کو دعا ہے جو کچھ مان کرتا اللہ ہم لگی توفیق عطا فرمائے ماشاءاللہ جزاک اللہ اللہ پاک ساڑھے انہاں علماء دی جوانیاں اندر برکت عطا فرمائے انہاں دے علم و عمل اندر اضافہ فرمائے ساڑھے معزز مہمان جڑے ساڑھے کو تشریف لے کر کے آئے مرکزی جمعیت اہل حدیث سٹی فیصل آباد دے ذمہ داران کارکنان اسینہ دا دل دیاں تھا گہرائیاں نال شکر مشکور ہاں کہ ساڑھے کو تشریف لے کر کے آئے اے سن ساڑھی جماعت دے نوجوان خطیب قاری حفیظ الرحمن بلوچ صاحب حفظہ اللہ تعالی اپنے مخصوص انداز اندر سانو نبی پاک دی سیرت دے پہلو ساڑھے سامنے بیان فرما رہے سن